ونستعينه ونستغفره. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم. وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون. ما أنت بنعمة ربك بمجنون، وإن لك لأجرا غير ممنون، وإنك لعلى خلق عظيم. اوندی کو ایک اکیلڑی، اوندی کو ایک اکیلڑی جان سی، اوندا دشمن سارا جہان سی. پر سچی گل تے میٹھی زبان سی، تائیوں سارے جہان تے چھا گیا. اللہ تعالی دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ. بولو بولو درود پاک پڑھو جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی اللہ پاک اپنے مصطفیٰ تے کروڑا رحمتاں نازل فرمائے۔ آج دے عظیم و شان خطبہ جمعہ اندر اللہ پاک دی رحمت اور توفیق نال اور اپنے ماں باپ اساتذہ اور تواڈے مخلص بزرگاں بائیاں دی دعا نال نبی علیہ السلام دا اخلاق بیان کرنا جانم، دعا کرو اللہ مینوں صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرما دے۔ آمین سارے کہہ دیو۔ اور مولا کریم سبنا نو اللہ پاک عمل دی بھی توفیق عطا فرما دے۔ اخلاق دا معنی توجہ نال گل سنن والی تیار میرے والے کر لو، گوڈیاں جے سر نہیں دینا، ایویں 35-40 منٹ گھنٹہ ٹائم ہوتا ہے، ہوشیار ہو کے بیٹھیا کرو۔ اخلاق کا دوسرا نام ہے محمد۔ سمجھ آیا کہ نہیں؟ انج سمجھو، اخلاق کا دوسرا نام ہے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اور میرے پاک محمد کا دوسرا نام اخلاق۔ اور اللہ پاک دی بہت بڑی عطا عظیم نعمت ہے، جنہوں اللہ پاک چنگا اخلاق دے دے، اور نبیاں دا شیو ہے۔ نبیاں نو اللہ نے جڑیاں صفتاں عطا فرمائیاں نے نا، انہاں صفتاں وچوں ایک صفت اخلاق دی، جس بندے نو اللہ عطا کر دے دنیا دے خوش نصیب آدمی ہے۔ اور یہ اخلاق کلا زبان نال ہی میٹھا ہو جانا، اندروں چھرا جلا دینا، زبان نال میٹھا میٹھا رہنا تے دل دا پتھر ہونا، غرور آ جانا، ایندا نا اخلاق نہیں۔ دل دا بھی نرم ہونا، دل چ رحم ہونا بھی اخلاق، دل دا نرم ہونا بھی اخلاق، اور کسے تے ترس آ جانا یہ بھی اخلاق دا حصہ ہے۔ کلا یہ نہیں کہ بس زبان میٹھی ہو گیا، کئی بندے بڑے زبان دے میٹھے، اندروں چھرے لائی پھرتے نے، پتھر دل۔ دعا کرو اللہ ساڈا ظاہری باطنی دونوں ہی نرم فرما دے۔ کائنات دے سردار پیغمبر جناب محمد، درود پاک دی آواز آئے، بار بار درود پاک پڑھنا ہے، سونے دی ذات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی علیہ السلام دی بیوی مومنہ دی ماں اما جی عائشہ صدیقہ طاہرہ عابدہ زاہدہ رضی اللہ تعالی عنہا، انہاں دے کولوں کسے نے آ کے مسئلہ پوچھیا، کسے نے سوال کیتا نا، کہن لگے اما جی نبی علیہ السلام دا سانو کچھ اخلاق تے دس دیو نا۔ ماں جی عائشہ نے لمبیاں چوڑیاں گلاں نہیں سنائیاں، لمبے چوڑے واقعات نہیں سنائے۔ ماں جی عائشہ نے
ایک ہی بول بولے کہن لگیاں پوچھن والے قرآن جڑا ہے نا 30 پارے 114 سورتاں اللہ پاک نے سارے دا سارا ہی اپنے پاک محمد دا خلاق بنا چھٹے اللہ پاک نے لکھاں دے لکھ ایندے نکتے ایندیاں زبراں زیراں ہزاراں دی تعداد اندر ایندیاں شداں مداں اللہ پاک نے اپنے مصطفیٰ دا اخلاقی بنا چھڑے اور سونے کیڑا پیغمبر جندا نام محمد صلی اللہ علیہ وسلم گلاں بڑے دھیان سن والیاں نے اللہ دے پاک پیغمبر اسلام تے کفر یعنی بدر دا مار گئے اسلام تے کفر دا پہلی ٹکر آج میرے پاک محمد یار آج اللہ دی قسم میرے مصطفیٰ دے صحابہ بدر دے میدان والے آرنے 313 دی جماعت نا اینا گول اینا 313 دے گول آج 313 آج ہاتھاں تے پھڑن لے تلواراں بھی کوئی نہیں آج نا 313 گول آج اگے ٹھالن واسطے آج بھی سارے کول موجود نہیں آج نا سارے کول آج پہن والے ازرا بھی سارے دے کول کوئی نہیں حتیٰ کہ میں تے کتاب اندر پڑھے اینا سارے دے کول پیراں چ پان لی جُتیاں بھی کوئی نہیں اینا دیاں جُتیاں بھی ٹوٹیاں ہوئیاں نے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یار بدر دے میدان والے آن لگے آؤ فرمان لگے میرے صحابیوں پتہ دے کرو نا آج بدر دے میدان اندر آخر 1000 نال متھا لانے پتہ دے کرو نا آئی ساڑھے کو سواریاں کنیاں کونے اللہ دے پاک پیغمبر دے یارم دسیانا آندے نے سونے آج سارے گول آج گھوڑے کوئی نہیں آئی سارے گول اونٹ بھی کوئی نہیں اسی گھوڑیاں تے بینگی بدر دے میدان تے چلے جائیے نا اللہ سونیاں کڈے قیمتی تیرے پیغمبر دے یار سانن اینا دے کڈے کڈے وڈے حوصلے سانن اینا اللہ پاک دے گلے تاوی نہیں کیتے اللہ پاک دے شکوے تاوی نہیں کیتے نا اینا ایک بار بھی میرے مصطفیٰ نو مینا نہیں مارے سونیاں اساں جنگ کھیلنی ہے ساڑھے کول تے تلواراں نہیں ساڑھے کول تے پہنن واسطے زرا کوئی نہیں ساڑھے کول تاں سواریاں کوئی نہیں ساڑھے کول تے دفاع واسطے اگے جنگ چلان لیاں ٹالاں کوئی نہیں سونیاں اساں لڑنا کا دے نال انہاں وچوں ایک صحابی دی جرت نہیں پئی سونیاں اج میرے پاک محمد نو اینی گل کر دے آپ سرکار تک صحابی آندا سونیاں انیاں سواریاں بھی کوئی نہیں آپ فرمان لگے میرے صحابیوں ایویں کرو نا ایک سواری تے دو دو بہ جاؤ یا 3 سوار ہو جاؤ ایویں گزارا کر کے آ جاؤ نا بدر دے میدان تے اور شام کو ڈیا اگلی گل بھی سن لیتے آن اج تینوں دس جاواں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم کو آئی سواری کوئی نہیں بدر دے میدان تے آن واسطے آپ سرکار دی سواری تے آپ فرمان لگے میرے نال بھی آ جاؤ نہ دو یار میرے نال بھی سوار ہو جاؤ آمنا دے لال دے نال جن نے سواری کی تھی بدر دے میدان تے آپ دساؤ مقدراں والے کون نے اور نصیباں والے کون نے جنہاں نے میرے پاک محمد دے نال اے سوار ہو کے بدر دے میدان والے آ رہے سن سونے
اے مقدراں والے کون نے انہاں وچوں آپ فرمان لگے علی او سونے علی کتھے پیارے علی آکھیا محبوبہ میں حاضر آپ فرمان لگے علی آ جاؤ نا میرے نال سوار ہو جاؤ ایک حضرت علی المرتضی نبی پاک دے نال سوار ہو گئے ایک حضرت ابو لبابہ رضی اللہ تعالیٰ عنہ اے نبی پاک دے نال سواری تے آ گئے آپ فرمان لگے میرے صحابیوں اے سفر زیادہ ہے نا تسی انسان ہو میں انسان ہوں آپ فرمان لگے دو دو بندے اے سواری تے بہ جان گے ایک ایک بندہ نال پیدل ٹریا جائے گا نا او تھک جائے گا نا او سواری تے بہ جائے گا دوسرا تھلے اتر آئے گا اس طرح کردیاں کرتے آپ سرکار دی واری آ گئی نا آپ دی پیدل چلن دی واری آ گئی اوے سن میرے پاک محمد داخل آ گئی اللہ دی قسم کیڑا ساڈا پیغمبر اوے جن دے بارے قرآن نے اللہ دے قرآن نے دہائی مچا دیتی اللہ دے سونے انک لالا خلق عظیم اللہ نے سونے میں تینوں خلق عظیم عطا کر دیتا ہے نام میں تانوں حوصلہ دے دیتا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد ایویں نہیں درود پاک دی آواز نہیں آئی سارے بولنا باہر والیاں بھی بولنا اور شام گوڑیاں شمس الہدا دے اندر اللہ دی قسم ایس ٹائم رحمت دا نزول ہو رہے ہیں ایک بار پیار نال کہہ دے جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار کدی سوار ہو جاندے نے اگے نال نال کدی حضرت ابو لبابہ ٹر پیندے نے کدی حضرت علی المرتضی نال ٹر پیندے نے نبی پاک دیاں واریاں آئیاں آپ سرکار دیاں واریاں آ گئیاں پیدل جان دیاں ابو لبابہ تے حضرت علی المرتضی دیاں واریاں آ گئیاں سواری تے بہن دیاں حضرت علی المرتضی کہن لگے نام آندنے سونے اسی زندہ ہوئیے تسی پیدل چلو اسی سواریاں تے بھئیے گلاں چنگیاں نہیں اسی مر جائیے تے چنگے ساڈے ہوندیاں تسی پیدل جاؤ نا اسی تواڈے تے جانا نشاور کروالے آمنا دے لال دی زبان چوں ہن جو جملہ نکلیا ہے نا سن لے دھیان دے نال اپنی اوقات نہ بھولیا کر اوے چار ٹکے آ جان اوے بندے نو بندی نہ سمجھیا کر اے سب کچھ ٹلدا پریشان ہے اج کیندے کول نے کل پتہ نہیں انہاں دا مالک کنے بن جانا ہے اوے سونیا تینوں تے مینوں پتہ نہیں تر وچوں کفن وی نصیب ہونا ہے کہ نہیں اوے تینوں تے مینوں اوے پتہ نہیں یاراں تے براواں موڈیاں تے جا کے سانو ساڈی آخری آرام گاہ تک انہاں پہنچاونا ہے کہ نہیں پہنچاونا ایویں اللہ دی قسم اونچا بولنا بولیا کرنا اج نے گل کیتی ہے کون ایندا نام محمد صلی اللہ علیہ وسلم اور سونیا ہے کون جن دے بارے قرآن آندا ہے سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا ایکڑا پیغمبر اور سونے چادر لے کے نماز پڑھے اللہ کہہ دے یا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا اوے کیڑا پیغمبر گل کرن لگے اوے سونا چادر لوے اللہ سمان تے کہہ دے یا ایھا المدثر
مدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر۔ او ایکڑا پیغمبر میرے پاک محمد اگر بیٹھیاں اپنا ماما اتار کے میرے مصطفیٰ اپنا ماما اتار کے اند کر کے والا نو ہاتھ مار کے سر تے ماما لین سر تے پگڑی لین تے اللہ قرآن اتار دے والضحیٰ واللیل اذا سجا۔ سونیا تیری پگ دی قسم ہے، تیرے امامے دی قسم ہے، تیرے زلفاں دی قسم، اے پیغمبر نشان والا آپ فرمان لگے اوے میرے یار علی ایویں نہیں ہو سکتا تسی سواریاں تے بولو میں نال پیدل چلاں گا نا۔ ابولو بابا کہن لگے سونیا تسی دوویں بیٹھ جاؤ میں نال ٹر پینا تسی سواریاں تے بیٹھ جاؤ۔ آپ فرمان لگے اوے میرا یار علی سن لے نا تے میں ٹرن وچ تواڈے تو کمزور ہاں، متا تسی سوچ دے ہو کہ پیغمبر تھک جان گے، نہ تے میں تواڈے وچوں اے ٹرن وچ چلن چ کمزور ہاں، تے نہ ہی میں اے کدی سوچیا کہ مینوں اجر دی لوڑ نہیں، مینوں اجر دی بھی لوڑ ہے تے میں چلنا بھی جاننا، تواڈیاں واریاں ہون میں محمد کیویں لے سکنا۔ آئی اخلاق میرے پاک محمد دا درود پاک نے پڑھنا سارے بولو پیار نال، جنوں ٹھنڈ پئی ہے دوبارہ پھر پڑھ لو، جن دے دل نوں سکون پہنچ رہا پھر درود پاک پڑھ لو۔ میں تیویں آنا سی کہندا درود پاک ہی پڑھی جانے، رحمت دا نزول ہو جائے گا سونے، رحمت دا نزول ہو جائے گا۔ آپ فرمان لگے علی نہیں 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 نا تے میں تواڈے تے چلن وچ کمزور ہاں یا مینوں دقت پیش آندی، مطلب اے کہ میں طاقتوار ہاں میں چل بھی سکنا، اوے علی مینوں محمد نوں وی اجر دی لوڑ۔ کیسی گل کی میرے پاک محمد نے، کدی اسی بھی ایویں کیتا ہے کہ نہیں انج نہ مر جاواں۔ کئیاں دیاں تے آکڑا کھوتے بھی نہیں چکدے، کسے بندے کی چکنی اللہ ہدایت نصیب فرما دے۔ نیو جاؤ اے بھی اخلاق کے اپنے آپ نو گرا لینا، اپنے آپ نو عاجزی کرنا، عاجزی ساری اے بھی اخلاق۔ اوے مدینہ شہر مدینہ اللہ جن نے آئے ہوں مدینہ وفا دے سجاہت چک کے آمین حق حضرت تیار اور جندانا حضرت معاذ بن جبل سب کہہ جو رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ فرمان لگے ہوئے میرا معاذ تساں یمن جانا ہے، تساں دین دا دائی بن کے مبلغ بن کے یمن جانا ہے نا۔ حضرت معاذ اپنا سامان لے کے آئے نا، آ کے سواری دے کول آئے، ہن جو میں دسن لگا سن لو گل دھیان نال۔ آپ سرکار معاذ نو کہن لگے معاذ اوے میرے سونے معاذ اوے پیارے معاذ چلے آئے دوبارہ آئے گا تے میرے محمد دی قبر تے آئے گا۔ آپ فرماندے نے معاذ دوبارہ آئے گا تے میرے محمد دی قبر تے آئے گا۔ حضرت معاذ رو پہنے آندنے سونیا میں نہیں جانا، میں تانوں چھڈ کے نہیں جانا۔ آپ سرکار تھاپڑی مار کے ولچا کے تھاپڑی مار کے اپنے معاذ نو سواری تے بٹھا دیندے نے، نال نبی پاک اگوں سواری دی مہارا پکڑ لیندے نے۔ حضرت معاذ رو پہنے آندنے سونیا تسی سواریاں دی مہاراں پڑھو۔ آپ فرمان لگے معاذ چپ کر جا میں تیری سواری دی مہارا جا بھی پڑھنا جانا۔
اور سونے اینی عاجزی ایوی اخلاق میرے پاک محمد اندر دا نرم ہونا ایوی اخلاق اور سونے کلی زبان دی مٹھاس دا نا اخلاق نہیں نا اپنے آپ نوا دینا اپنی اوقات یاد رکھنا بھی اخلاق اندر دل نو صاف رکھنا بھی اخلاق اللہ دے پاک پیغمبر جناب محمد سارے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے کولوں ماں جی ام سلمہ ایک بارا سابق جو رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگیاں سونیاں ایک عورت دا ایک خاوند فوت ہو جاندا ہے او شادی اگے کر لیندی اے بھی فوت ہو گیا ہے او شادی اگے کر دیے سونیاں اے تین خاوند فوت ہو گئے نے اللہ دیاں مرضیاں ہون اللہ تیناں وی جنت دے دے اللہ سانو بھی جنت دے اکرام سارے آمین آکھو اللہ سانو بھی جنت دے دے اللہ سونیاں جہنم وکھائی نا اللہ جہنم دی تتی ہوا بھی نہ لگن دے اللہ جہنم دیاں لائٹاں وکھاوی بھی نہ سونیاں مالکا اللہ سونیاں جہنم اکھاں نال بھی نہ وکھاوی ایک بارا تسی آمین دل وچوں کہہ دیو نا اے ساڈی ماں ام سلمہ کہن لگیاں نا آندیاں نے سونیاں جنت جان تو بعد ایک بیوی اوندے تین خاوند دی جنتی نے او بیوی بھی جنت چلی گئی ہے ہن او بیوی جنت وچ تیناں وچوں کیندی بیوی بنائی جائے گی کتنا بڑا سوال ہے سوال بھی کیندے کولوں ہے جندا نام ہے محمد بہت بڑا سوال او تے سوال پوچھ دے سن انہاں نوں کوئی ضرورت ہوندی سی اج کل کئی سوال کردے نے چسکے لین واسطے اے مولوی صاحب کول کنا کوئی علم شام کوٹیاں 10 جاواں ڈنگے دی چوٹ علم دی گل نہیں ہو عمل دی گل نہیں ہو رحمت دیاں گلاں ایویں کتے بھلیکھے جنا رہ جائیں علم دیاں گلاں نہیں عمل دیاں گلاں نہیں سابوں دیاں رحمت دیاں گلاں نہیں اگلی گل بھی دس دیاں سن لے دھیان دے نال تیرے شام کوٹ اندر جنیاں بھی مسجداں نے مینوں علم نہیں اللہ عالم انہاں مسجداں دے وچ جننے بھی خطیب نے جننے بھی امام نے انہاں ساریاں وچوں سب تو علم جے تھوڑا بندہ ویکھنا جے تے مینوں ویکھ لو انہاں ساریاں وچوں علم جے تھوڑا علم تھوڑے علم والا ویکھنا سارے پنڈاں شام کوٹ دے لاگے باگے جنیاں بھی مسجداں نے ساریاں دے علماء انہاں ساریاں وچوں سب تو کم علم بھی ہے سکونےگار کولے سب تو تھوڑا عمل بھی میرے کولے علم چ بھی چھوٹا وا عمل چ بھی چھوٹا وا اے جنیاں بہاراں لگیاں نے ایندی وجہ کی ہے ذالک فضل اللہ جنیاں بہاراں نے ذالک فضل اللہ سارا میرے اللہ دا فضل کہو انشاءاللہ پھر کہہ دو انشاءاللہ اللہ میری درد دل نال دعا ہے اللہ تواڈے چہرے ہمیشہ ایویں ہساندا رہے اللہ سونیا بن گیا علی شان مرکز بن گیا علی شان مرکز انشاءاللہ تعالی اللہ دی رحمت نال ویکھنا رحمتاں کیویں نازل ہوندیاں نے برکتاں کیویں نازل ہوندیاں نے شام کوٹیاں
تاریخی مرکز بھی شام کوٹ اندر شمس الہدی ہے۔ اگلی گل میں کرن لگا سارے انشاءاللہ کہنا نال دل چ بزرگو تساں دعا بھی کرنی ہے۔ سب تو عالی شان مرکز بھی شمس الہدی، سب تو وڈا مرکزی جمعہ بھی شمس الہدی۔ کہو انشاءاللہ۔ اللہ سونیا جی میں گل کی نا تیرے یار دے منبر تے کھڑا کی ایویں کرتے اللہ جی ایویں کرتے لوگ ویکھنا تسی بازاراں چ گلاں کیویں ہوندیاں جمعہ تے شمس الہدی دا انشاءاللہ جب تک میں زندہ رہاں گا اون دی رحمت دے نال اللہ دی رضا دی خاطر اے شمس الہدی دے اندر آں گا اور مینوں کسے دی گل دی پرواہ نہیں۔ اللہ دی قسم لکھاں روپے میں اپنے بوڑ دی نوک تے ٹکرا دیاں جب تک آواں گا اللہ دی رضا دی خاطر ایتھے بہاراں میں لگ دیاں چلا رہن دیاں۔ یہ سب کچھ ہوندا ہے ان دی رحمت دے نال۔ اللہ میرے یاراں نوں ایویں خوش تے آباد رکھے، آمین تے کہہ دیو نا۔ اللہ دی قسم تواڈے نال ہی بھاراں نے، اسی کلے کس کام دے ہاں، اسی کلے کسے کام دے نہیں۔ تسی جدوں میں اتھوں لنگیاں شام والے میں ہن کدوں آ کے وضو کیتا نا سردار خالد صاحب دے گھر تے میں نا اینوں ویکھیا نا باہروں محراب دے کولوں میں کدوں بھی اتھوں لنگنا میں نا یا اللہ اینوں قیامت تک آباد کر۔ جدوں بھی لنگنا میں دعا کر کے لنگنا، تسی بھی دعا کریا کرو اللہ اس مرکز نظر بد کو محفوظ فرما۔ نبی علیہ السلام دے کولوں ماں جی ام سلمہ کہندیاں نے کہن لگیاں سونیاں تین خامد بیوی جنت چلی گئی ہے، تین خامد بھی جنت۔ ہن اللہ پاک کیڑے خامد دے کرے، پہلے کرے دوجے کرے تیجے کرے، پہلے دے نکاح دوجے دے نکاح تیجے دے نکاح اللہ اس جنتی عورت نوں کیندے نکاح کرن گے۔ سن لو دھیان نال میرے پاک محمد مسکرا پیندے صلی اللہ علیہ وسلم۔ آپ فرمان لگے نہیں ام سلمہ گل تے بڑی وڈی پوچھ لئیو، پھر سن لینی ام سلمہ انہاں تیناں وچوں اللہ پاک اینوں کیندی بیوی بنان گے۔ اللہ پاک پہلی تے گل اے اللہ پاک اس عورت نوں اختیارات دے دین گے۔ اللہ پاک ایندے تین خامد بلا لین گے، اللہ دے سامنے کھڑے کر دین گے۔ اللہ پاک فرمان گے انہاں تیناں وچوں جن دے نال جانا جانی اے چلی جانا تے نال نبی پاک فرمان لگے انہاں تیناں وچوں جن دا اخلاق چنگا ہوئے گا لاؤں دے نال ہی ٹور دین گے۔ جندہ اخلاق چنگا ہوئے گا نا سندھی زبان مٹھی ہوئے گی، دل نرم ہوئے گا نا اللہ پاک ہوئے تھے بھی اخلاق ہی ویکھیا جاندہ ہے۔ بندہ فوت ہو جاندہ ہے اوے مجمع تے آوازاں دیاں نے یار بندے دا اخلاق بڑا چنگا سی، اے بندے دا اخلاق بڑا چنگا سی، ان دا دل بڑا نرم ہے نا، ان دی زبان بڑی مٹھی ہے۔ اے بندہ جدوں بولدا کھلے متھے ہس کے بولدا ہے نا اور دنیا دے بھی تذکرے ان دے اخلاق دے ہو رہے ہیں اور ستویں آسمان تے جنت دے اندر بھی اللہ پاک دے کول ان دے تذکرے اخلاق دے ہون گے۔ اس واسطے زبان مٹھی کر لینا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ اپنے صحابہ نوں کہن لگے نا میرے صحابیوں سن لو ایتھے رات پہرا دینا ایتھوں کوئی بندہ لنگ کے جائیں انہوں پکڑ لینا ہے نا۔ صحابہ کرام اے پہرا دے رہے سن ایک سردار لنگیا
ایک چودھری لنگیا پھنے کھا لنگیا نا صحابہ کہن لگے رک جانا انہیں اپنا آپ یہ اپنا آپ کھان لگا نا تسی مینوں نہیں جان دے میریاں باواں بڑیاں لمیاں نے تسی مینوں نہیں جان دے میں کون ہاں تے کون ہاں صحابیاں دا تھلے آ کے بوچ مار دے تیرے منہ تے اسی تیریاں چودھراں نہیں جان دے اسی تے پاک محمد دے حکم نو سلام کرن واسطے کھڑے ہاں اوے تو جو بھی ساڈے اگے کچھ نہیں ہو تھلے آ جانا اگے گلاں زیادہ نہیں کرنیاں میرے پاک محمد دے یاراں صلی اللہ علیہ وسلم اینو ہاتھ کڑیاں لا کے لیا کے مسجد دے اندر میرے پاک محمد دی مسجد اوے جیندا نام مسجد نبوی اللہ سونیا دوبارہ رونقاں بحال فرما دے اللہ سونیا مکے دیاں بھی رونقاں بیت اللہ دیاں رونقاں بھی بحال کر دے اچھی آمین رکھو اللہ دے یاد دے شہر مدینے دیاں بھی رونقاں بحال کر دینا اللہ دی قسم ہون تے دل اداسی بناؤ گے اللہ سونیا کیڑیاں کھڑیاں ہون اسی بیت اللہ نو جا کے چمبڑ جائیے کیڑیاں کھڑیاں ہون اسی جا کے بیت اللہ نو چمبڑ جائیے اللہ ساڈی زندگی چ سانو دوبارہ موقع وکھا دے اسی حجر اسود نو چوم لئیے تاکہ آپ دے گناہ بھی بخشوا لئیے اللہ سونے او دوبارہ ساڈی قسمت چ کھڑیاں کر دینا اسی حدین چ کھڑیاں ہو کے تینوں منا لئیے اسی اللہ تری دلید پھڑ کے تینوں منا لئیے اللہ دوبارہ ساڈی قسمت چ وقت لیا دے ایک بار تسی پیار نال چلا آمین آکھو نا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ انہوں پکڑ کے لے آندانا لے آکے مسجد دے اندر ایک ستون دے نالے نو بندی تانا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ آئے نا صبح دے ٹائم میرے پاک محمد مسجد دے والے آئے اور صبح دے ٹائم تسی بھی مسجد والے آیا کرو اپنے گھراں چ سنتے نہ رہیا کرو اور صبح دے ٹائم مسجد تے آیا کرو مسجداں نو آباد کریا کرو جی اللہ توفیق دے نا دو رکعتاں رات صبح دی اذان تو پہلے ہی کرے پڑھ کے اللہ توفیق دے تے 4 پڑھ لیا کر اللہ توفیق دے تے 6 پڑھ لیا کر اللہ توفیق دے تے 8 پڑھ لیا کر جے کرے پڑھے تے بڑائی چنگ ہے جے مسجد چ آ جاوے تے اس تو بھی چنگ ہے اس تو بعد صبح دی نماز با جماعت پڑھیا کر ایویں ادھر ادھر جان دی کچھ اللہ دی قسم لوڑ نہیں کدی اس مولوی کول جا کے آنا عمل دسو میں لکھاں پتی بن جاواں کاروبار نہیں چلدا پریشانی گھاٹے بڑے پیندے کسے کول جان دی لوڑ نہیں صبح دی نماز با جماعت پڑھ کے جنہ بھی کاروبار چاہے تھوڑا ہے یا زیادہ اور چاہے ریڑی کیوں نہیں لانا یا چھوٹی موٹی دکان ہی کیوں نہیں صبح دی نماز پڑھ کے جا کے تالا کھولیں اور تینوں پتہ نہیں سرکار نے انہاں واسطے برکت دی دعا کر چھڑ دی اوے منحوس کئی منحوس 11 بجے اٹھن گے اویں اٹھ کے ناشتہ کیتا دے دکان تے اوے لکھاں بھی نے تاویں سکون کوئی نہیں 50 ڈنگر کھڑے نے حاجی صاحب کول تاویں دل نو سکون نہیں 20 کلے ماشاءاللہ منجی کھڑی ہے تاویں پریشانی گل کی صبح دی نماز ہی نہیں پڑھی نہ پیو پڑھی تے نہ پتراں پڑھی اوتھے سکون کتھوں آئے گا میرے پاک محمد ایک دن صبح دی نماز پڑھ کے آپ باہر نکلے ایک صحابی دکان پہ کھولدا سی آپ نے ویکھیا صبح دی نماز پڑھ کے آ میرا یار دکان پہ کھولدا ہے آپ نے اوتھے کھو کے آکھیا اللہم بارک لی امتی اللہ سونیا میری امت واسطے صبح دے ٹائم چ برکت رکھ دے
لگتا ہے انشاءاللہ جمعہ پڑھن دا کئیاں نوں تے فائدہ ہوندا ہوے گا نا صبح دے ٹائم چھتی نماز پڑھ کے دکان کھولیا کر نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے نا آپ مسجد چ آئے ویکھیا ایک سردار تے چودھری بنیا کھڑا ہے آپ دے کول آئے ویکھیا تے سماما ویکھیا تے سردار آپ جا کے نو ویکھیا دے والے آپ صحابہ نوں کہن لگے آ تانوں پتہ کون ہے اے کنوں پھڑ کے بنے صحابہ کہن لگے آندنے سونیا جو بھی ہے تہاڈا حکم سی اساں پورا کر کے وفا اے جو بھی ہے اسی نہیں جان دے جو بھی ہے اے تہاڈا حکم ہے اساں سلام کر کے وفا دیتا ہے آپ فرمان لگے میرے صحابیوں اے تے سمامہ بن آسال اے تے اپنے علاقے دا بڑا وڈا سردار ہے بڑا ڈیرے دار ہے چودھری بند ہے آپ دے کول جا کے کہن لگے آپ فرمان لگے کیف حالک یا سمامہ اوے سمامہ کی حال ہے کوئی پا کے تاں ویکھیا نا آندا کوئی حال نہیں چھڈنا ہی تے چھڈ دے مارنا ہی تے مار دے میں کوئی للیاں دا بال نہیں اج بھی کئی سردار چودھری آج 4 پہیاں والے جملہ اے بول للیاں دا بال نہیں اور تو سیداں دا بال نہیں تینوں پتہ نہیں کتے جملہ بول باویں تے اللہ نو غصے آ جن اوتھے ہی پھل لے للی آندے کنوں نے مندے نہیں پتہ للی بلا کون ہے جڑا غریب ہو بس غربت دا نہ للی اور کی میرا مطلب جنے کو تھوڑے پیسے اور مزدور ہوے غریب ہو للی ہوں کیا پھر غربت ہی ہے انسان سے نا کیا پھر غربت ہی ایک عیب ہے اندے کول روپیے ہون پویوں صاحب دا جلایا ہوے جڑا مرضی سیٹھ صاحب آ گیا جی سیٹھ صاحب آ گیا آؤ جی آؤ جے پیسے نہیں جڑی مرضی ذات اندے کولوں بو آندی کیا پھر غربت ہی عیب ہے نا اللہ کولوں ڈر جا کدی بھی غرور والا جملہ نہ بول بئی ان بطش ربک لشدید میرے اللہ دی پکڑ بڑی سخت ہے جدوں بھی بولیا کریں سوچ کے بولیا کریں تیرے تو میرے تو پہلا انہیں کئی غرور والے اے زمین کے ترسا چھٹے نبی علیہ السلام کہن لگے کیف حالک یا سمامہ سمامہ یار کی حال تاتے ویکھنا غصے نال ویندا آندا محمد صلی اللہ علیہ وسلم مینوں نہ تہاڈا شہر چنگا لگدا ہے تے نہ تہاڈا بول ہی چنگا لگدا ہے آندا مینوں چھڈ دیو کسے موڑ تے میں بھی تہاڈی کنڈ تے کھڑا ہو جاواں گا احسان دا بدلہ احسان ہے کسے موڑ تے مینوں پیغام کلنا میں بھی تہاڈے نال دیوار بن کے کھڑا ہو جاواں گا تے جے مینوں مارنا جے تے ہاتھ کڑیاں نہ لاویں اے مینوں بننا کیونکہ میں سردار ہاں بجنا بھی میری توہین قیامت نو بھی نہ کوئی قید نہیں یا اللہ ہاتھ کڑیاں نہ لا ساڈی توہین ایویں چا جہنم تے سٹ آندا جی چھڑنا جے تے چھڈ دیو مارنا جے تے مارو آپ خاموش ہو گئے نبی پاک کہن لگے میرے صحابیوں اندے واسطے کھانا نہیں لے کے آنا دودھ نہیں لے کے آنا ایک صحابی آندا سونے بدماش نو بھوکھاں دے دے کے مارنا جے آپ فرمان لگے لالا نہیں اصل جے گل اے جنہ گرم پیا بولدا میں جانا دا کھانا بھی محمد دے گرم پت کے آوے گا
ਇੰਜ ਦਾ ਅਖਲਾਕ ਬਣਾਣਾ। ਕਦੀ ਸਾਡੇ ਨਾਲ ਵੀ ਕੋਈ ਗੁੱਸੇ ਨਾਲ ਬੋਲਿਆ ਵੈਸੇ ਉਹਨੂੰ ਬੋਤਲ ਪਿਆਈ ਹੋਵੇ, ਸੋਚੋ ਹਾਂ ਭਲਾ ਬਹਿ ਕੇ ਕਦੀ ਸਾਨੂੰ ਵੀ ਕਿਸੇ ਗਾਲ ਦਿੱਤੀ ਹੋਵੇ, ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਚਾਹ ਪਿਲਾਈ ਹੋਵੇ, ਯਾਰ ਚਾਹ ਵੀ ایک گال دیندا سی انا ادار کادا تین موقع تے سن لے کل کنے ویکھے اونے ہی موقع تے تین سن لے ایک مارے گا پتھر نال جواب دیاں گے اوے میرے پاک محمد نو ایک بندہ آگے پٹھا نہ لیندا پٹھا نہ اے پٹھا نہ لے کے گل کردا مذاق کردا نا صحابہ غصے چ آ گئے آپ مسکرا کے کہن لگے میرے صحابیوں اے جندا نہ لینڈیا میں نہیں جاندا میرا نام تے محمد صلی اللہ علیہ وسلم اے جنوں کہن دے اونوں میں نہیں جاندا میرا نام تے ہے ہی محمد اے میرا نام نہیں لین دیا اوے تو بھی کیا کر میں نہیں جاندا ایک گال دیندا نا میں دس دے کے پھر مینوں سکون ملے گا میرے پاک محمد دا اخلاق ویکھ آپ فرمان لگے نہیں نہیں میں نہیں جاندا کون ہے اے جنوں گالاں دے رہا میرا نام تے میری ماں نے محمد رکھے میرا نام تے میرے دادے نے اللہ دے کہنتے محمد رکھے آئے نام صلی اللہ علیہ وسلم آسی اخلاق میرے پاک محمد آپ فرمان لگے کھانا بھی آئے گا میرے کرم آپ اگلے دن دوبارہ انہوں پوچھن لگے آپ فرمان لگے کیفا حالوں کا یا سماما آپ فرمان لگے سماما سنا کی عالم اے وکھی پرنے اس کو بھی زیادہ بول دیں آندہ چھڑنا ہی تے چھڑ دے ایویں مینوں ایویں سزاواں نہ دے بننا کیونکہ میں سرداراں میں چودھریاں ڈرے داراں آپ سرکار چپ کر کے لنگ گئے نال ہی آندہ مینوں نہ تہاڈا مدینہ چنگا لگدا اے نہ تہاڈا بول ہی چنگا لگدا ہے نبی پاک تیسرا دن بیان آپ نے پھر آگے پوچھیا اے پھر ہی اس طرح بول دینا آپ فرمان لگے میرے صحابیوں اندیاں ہاتھ کڑیاں کھول دے ہونا نبی پاک صحابہ نو اے نہیں آکھیا ایتھے پھڑ کے اینو ہونے درست کرو بولدا وکھی کرنے کی تم اینو ہونے ٹھیک کر دیو نا نبی پاک فرمان لگے میرے صحابیوں اینو رہا کر دیو نا اینو چھڑ دیو نا صحابہ ہاتھ کڑیاں کھولیاں نے تے ٹر پیا جو ٹریا اگے ایک باغ ہے کھجوراں دا باغ اوندے تے کنواں اوندے تے جا کے بہ گیا اے پانی پھڑی جاندا ہتھاں وچ پانی نال چھٹے ماری جاندا ایویں بج پانی لے گئی ائی پانی ہلائی جا رہے نال سوچاں چ گومے آندا سماما عجیب بندہ ویکھیا ای میں تے گرم ہوندا سا نرم ہی ہوندا گیا حالانکہ میں کئی دیاں میں بجیاں سا جو مرضی کر سکتا سی نام لیکن میں تے گرم ہوندا سا اکو نرم بولدا رہے مٹھائی بولدا سی نرمی بولدا سی رحمی کردا رہے لسیاں پیاندا رہے دودھ پلاندا رہے روٹیاں سونیاں کھلاندا رہے اوتھوں پیچھا مڑ پیا پیچھا مڑیا تے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم حالے مسجد ویچی بیٹھے سن صحابہ کہن لگے سونے او سردار آگے دوبارہ واپس آ رہے ہیں آپ فرمان لگے آندہ تینو آندے ہونا سامنے آگے کھڑا ہو گیا نا آندہ سونے میرے والے ویکھو آپ فرمان لگے سمام یار تینو چھڑے آئے گیا کیوں نہیں ہو گیا نہیں ہو آندہ سونے ہتھاں دیاں ہاتھ کڑیاں کھولیاں جے دل تے ہاتھ کڑیاں لا لیاں جے اے میٹھا بول بول کے رحم کر کے آپ توڑا اخلاق ویکھ کے اخلاق دیاں دل نو ہاتھ کڑیاں لا لیاں جے ہتھاں دیاں ہاتھ کڑیاں کھول دتیاں جے میرے دل نو ہاتھ کڑیاں لا لیاں جے آندا سونیا میں نہیں جانو آپ فرمان لگے ہوں تو جاننا کی آندا کلمہ پڑھا لو مینوں ہن کر لو مرید جی
اللہ سچے دی منا میں سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی اے خلق گواہی دیندا احمد ستار دن آندہ سونیاں کلمہ پڑھا کے مسلمان ہی کر لو کہندے کلمہ پڑھن دی وجہ کی بنی انکا لعلا خلق عظیم آپ دا اخلاق ویکھے ہیں ہے تے سردار سی تے نالی کلمہ پڑھن تو بعد میرے پاک محمد دے پیری بیٹھا ہے آندہ زونیاں اگے تے جا رہا سی توڑے صحابہ نے پڑھیا ہون دسو جاواں کہ نہ جاواں جی میں توڑا حکم ہوئے گا اگے میریاں مرضیاں سی میرے وجود تے ہون یا توڑیاں مرضیاں ہون گیاں یا اللہ دیاں مرضیاں ہون گیاں توڑا حکم ہوئے گا تاں جاواں گا آپ فرمان لگے سمامہ جا چلا جا اللہ تیری حفاظتاں فرمائے سمامہ بنا سال گیا اپنے علاقے پھر تو پتہ نہ کوئی بندہ کوئی سال دو سال جیل کٹ لوے پھر اگو کیویں یار میری پھول لے کے اگو استقبال نہیں آندے نے کوئی بندہ جیلوں آ رہا ہوے اگو علاقے والے پنڈ والے وہ سارے کو استقبال دی باہر آئے ویکھیا تے سمامہ دیاں اکھاں ہی بدلیاں پئیاں نے کہنے لگے سمامہ لگدا ہے بے دین ہو گئے اوے سمامہ تو ہے تے سردار ہے چودھری ایتھے تیرے اگے کوئی بندہ بولدا نہیں لگدا ہے ڈر گئے ہیں ڈول گئے ہیں ڈر کے کلمہ پڑھے انہیں کہا چلو چل گل کرنے والے ڈر کے کلمہ نہیں پڑھیا رہا پہلے ہویا ہاں کلمہ بعد پڑھیا میں پاک محمد دا اخلاق ویکھے آپ دی زبان دی مٹھاس ویکھی آپ دا دل نرم ویکھے میں اوتھے تاں کلمہ پڑھیا اشہد اللہ الہ الا اللہ اور بعد روایتاں جی آندا ہے ایندے گل کرن دی وجہ کر کے کئیاں بندیاں کلمہ پڑھ کے میرے پاک محمد مرید بن گئے اللہ ساڈا بھی اخلاق میرے پاک محمد ورگا بنا دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین